اللہ اکبر محسن کوئی بھی گئے ہو دیسان یاد رکھنے چاہی دینے رحمت کائنات نے صلاۃ و سلام دی زوجہ محترمہ شدیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہ دنال میرے پیغمبر دا نکاح 25 سال دی عمر دے اندر ہویا اللہ اکبر پھر نبی پاک نے صلاۃ و سلام نو اللہ تعالیٰ نے ماں خدیجہ دے بطن دے اندروں کائنات دے لوگوں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا کیتے اماں خدیجہ نے قدم قدم تے میرے پیغمبر نال وفاواں کیتیاں لوگ نبی پاک نو تنگ کر دے سن اماں خدیجہ میرے پیغمبر نو تسلیاں دے دیاں سن لوگ نبی پاک نو زخمی کر دے سن ماں خدیجہ میرے پیغمبر دے زخمات تے مرم رکھیا کر دیاں سن اللہ اکبر ماں جی ایسا رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیاں نے آپ اکثر اماں خدیجہ نو یاد کر کر کے رویا کر دے میرے پیغمبر فرمایا کر دے خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی فرماتیاں نے میں نے اس قدر کسی عورت تے کدی رشک نہیں آیا جتنا رشک میں نے خدیجہ تے آیا کردہ سی رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر دی دوڑا محترمہ فرماتیاں نے میں ایک دن کہہ دیتا محبوب جی خدیجہ خدیجہ ہی کرتے رہندے ہو کیا اس دنیا تے خدیجہ تو علاوہ ہو عورت دی کوئی نہیں میرے پیغمبر فرماتے ہیں ہاں ایشا خدیجہ خدیجہ ہی سی جتوں لوگاں میں نو جھٹلایا خدیجہ نے میری تصدیق کی تھی لوگ میں نو تکلیفاں دیندے سن خدیجہ میں نو تسلیاں دیندی سی خدیجہ نے اپنے مال میرے تے خرچ کیتے اللہ اکبر نبی پاک نے صلاۃ و سلام اے جتوں جناب کو جانور ذبح کر دے رحمت کائنات اماں خدیجہ دیاں سہیلیاں وال گوشت بھیجیا کر دے اللہ اکبر کدی بھی نبی پاک نے اماں خدیجہ دے احساناں نو نہیں بھلایا امت نو دسے احسان بیوی بھی کرے تے دے احساناں نو یاد رکھنا چاہیے دے موسم دے احسان نو یاد رکھنے چاہیے نے اللہ اکبر مینوں بات یاد آئی تے سنو تے ایمان تازہ کرو خاندانی بندے موسنا نو نہیں بھلایا کر دے حلالی بندے اپنے موسنا دے احساناں نو یاد رکھیا کر دے نے اللہم اجعلنا مبارکن اینما کننا اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم هل جزاء الإحسان إلا الإحسان ایک وکھرا احسان ہے رب تیرا اس دنیا دی تنظیم اتے سانو اپنا سوہنا حبیب دتئی قربان میں تیری تقسیم اتے قربان اے دنیا ہو گئی ہے قربان اے دنیا ہو گئی ہے او دے سونے خلق عظیم اتے ساٹھ تے دنیا دیوانی ہے او دے نام دی سونی میم اتے ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑائی تنہائی شہنشاہی بادشاہی اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے خاص درود و سلام سیدنا و امامنا امام کل فخر رسول
نبی رحمت رحمت دو عالم آقا کائنات حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی زیوکار سامعین و سامعات بزرگوں بھائیوں نوجوان ساتھیوں واجب الاحترام معززات مکرمات پردہ نشین روحانی اسلامی ماں اور بہن اللہ رب العالمین دا بے حد شکر ہے کہ اس مالک نے اپنی رحمت اور توفیق خاص نال سانو اپنے گھر مسجد دے اندر خطبہ جمعہ واسطے جمع ہون دی توفیق عطا فرمائی۔ اللہ رب العالمین ساڑھے سارے دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ قرآن پاک دی مشہور و معروف سورۃ الرحمن دی آیت نمبر 60 تو صحباب دے سامنے تلاوت کرن دی شہادت حاصل کی تھی۔ اللہ رب العالمین نے اس آیا مبارکہ دے اندر 2 مرتبہ لفظ احسان بولے۔ احسان دے بڑے سارے معنی نے، انہاں دے اندروں ایک معنی نیکی بھی ہے۔ اس آیا مبارکہ دے اندر اللہ رب العالمین نے فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم حل جزاء الاحسان الا الاحسان، احسان دا بدلہ احسان تو علاوہ ہور کی ہو سکتا ہے، یعنی احسان دا بدلہ احسان نال ہی دینا چاہیے۔ اس وقت ساڑھے معاشرے کے اندر نبی پاک علیہ السلام دے کلمہ پڑھن والے نبی پاک دے امتی اس بات نو بھول چکے نے، احسان فراموشی ساڑھے معاشرے کے اندر عام ہوگی، اور جس معاشرے کے اندر احسان فراموشی عام ہو جائے وہ معاشرہ تباہ ہو جاندہ ہے، برباد ہو جاندہ ہے۔ نبی پاک علیہ السلام دی سیرت دے بڑے سارے پیغامات نے، رحمت کائنات علیہ السلام دی زندگی دا ایک ایک پہلو بڑا خوبصورت، ان خوبصورت پہلوان دندروں اے بھی نبی پاک دی سیرت دا خوبصورت پہلو ہے کہ میرے پیغمبر نیکی کرن والے دا بدلہ نیکی نال دیا کر دے، بلکہ وہ دنالو بڑھ کے دیا کر دے۔ ارے احسان دا بدلہ احسان ہے، اللہ رب العالمین دی صفت ہے، اللہ رب العالمین انہوں پسند کر دے۔ جڑا بندہ نیکی دا بدلہ نیکی نال دیندہ ہے وہ نبی پاک علیہ السلام بھی پیارا لگتا ہے تے رب نو بھی پیارا لگتا ہے۔ احسان فراموش بندہ نہ نبی پاک نو چنگا لگتا ہے نہ رب نو چنگا لگتا ہے تے نہ رب دی مخلوق نو چنگا لگتا ہے۔ انشاءاللہ آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس حوالے نال چند گزارشات کرنا چاہنا کہ اپنے موشن نو یاد رکھنا چاہیے، انہوں کدی نہیں پلانا چاہیے۔ بندہ جس بھی اسٹیج تے چلا جائے جڑا بندے دا موشن ہے انہوں پلنا چاہیے، انہوں نہیں پلنا چاہیے۔ یعنی دوسرے لفظاں دے اندر سادے ساڑی پنجابی زبان وچوں اوقاتوں باہر ہونا، بولو اوقات وچوں باہر ہونا، اپنی اوقات وچ رہنا چاہیے۔ رات آئیے اس سلسلے دے اندر انشاءاللہ میں قرآن و حدیث دی روشنی دے اندر تساں احباب دے سامنے چند گزارشات کراں گا۔ اے جڑا احسان دا بدلہ احسان ہے نا، صحیح بخاری دی روایت نبی پاک علیہ السلام نے فرمایا جڑا بندہ اخلاص نال ایک نیکی کر دے اللہ تعالیٰ بدلے دندر انہوں 700 نیکیاں تک اجر عطا کر دے۔ نیکی ایک تے اجر کنا، یہ تو پتہ چل رہا ہے کہ نیکی دا بدلہ اچھے طریقے نہ لٹانا ایک دی سنت ہے، اللہ دی سنت ہے، اللہ دی صفت ہے۔ آئیے اس واسطے اللہ رب العالمین نے
سورہ رحمان دے اندر نا اپنیاں بڑیاں ساریاں نعمتاں دا تذکرہ فرمایا، بڑی محبت نال اللہ دا قرآن سننا، اپنا ایمان تازہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ رب العالمین نے نبی پاک نے صلاۃ و سلام دے سینہ پاک دے قرآن پاک نازل فرمایا، فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم وَلِمَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ جَنَّتَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ ذَوَاتَا أَفْنَانٍ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا عَيْنَانِ تَجْرِيَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِمَا مِنْ كُلِّ فَاكِهَةٍ زَوْجَانِ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ مُتَّكِئِينَ عَلَى فُرُشٍ بَطَائِنُهَا مِنْ اسْتَبْرَقٍ مُتَّكِئِينَ عَلَى فُرُشٍ بَطَائِنُهَا مِنْ اسْتَبْرَقٍ وَجَنَى الْجَنَّتَيْنِ دَانٍ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثُهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌّ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ كَأَنَّهُنَّ الْيَاقُوتُ وَالْمَرْجَانُ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ هَلْ جَزَاءُ الْإِحْسَانِ إِلَّا الْإِحْسَانُ۔ اللہ رب العالمین نے سورہ رحمان دیاں انہاں 15 آیاتاں دے اندر اپنیاں جنت دیاں نعمتاں دا تذکرہ فرمایا، فرمایا میرے کولوں ڈر جان والے بندیاں واسطے دوریاں جنتاں نے، ایسیاں جنتاں جنہاں دے اندر لہراں تے بہراں، جنہاں دے اندر جناب سر سبز و شاداب ٹہنیاں تے جڑاں۔ اللہ فرماندے نے فیہما عینان تجریان، دورے دورے چشمے دے اندر فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، تسی اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں نو جھٹلاؤ گے۔ فِيهِمَا مِن كُلِّ فَاكِهَةٍ زَوْجَانِ، فرمایا او دے اندر ہر قسم دے پھل تے ہر پھل دے دو قسم دے ذائقے ہونگے، ہر میوے دے دو قسم دے ذائقے ہونگے۔ فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ، اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں نو جھٹلاؤ گے تے جنت دے اندر انج کر کے تکیے لگے ہونگے، جنہ تکیاں دے نال جنتیاں ٹیکاں لگائیاں ہونگیاں۔ فرمایا او نرم و نازک ریشم دے ہونگے تے انہاں دے سامنے بالکل قریب انہاں دے سامنے پھل ہونگے، جس پھل نو دل کرے گا انہاں دے منہ دے سامنے آ جان گے، مردی نال کھاندے رہن گے۔ اگے اللہ فرماندے نے فِيهِنَّ قَاصِرَاتُ الطَّرْفِ لَمْ يَطْمِثُهُنَّ إِنسٌ قَبْلَهُمْ وَلَا جَانٌ، اس جنت کے اندر اللہ تعالیٰ نے شرمیلیاں خیادار حوراں تیار کیتیاں نے، جنہاں نو کسے جن انسان نے چھویا تک نہیں، انج جویں یاقوت دے موتی ہوندے نے۔ اللہ دیاں کیڑیاں کیڑیاں نعمتاں دا ذکر کرو گے تے کیڑیاں کیڑیاں نعمتاں جھٹلاؤ گے۔ رات اللہ تعالیٰ نے انہاں 14 آیتاں دے اندر جنت دے باغ و بہار دا ذکر کرن دے بعد فرمایا اے جنیاں وی نعمتاں ملیاں نے خالد جزاء الإحسان إلا الإحسان،
نے فرمایا احسان دا بدلہ احسان تو علاوہ اور کی ہو سکتے مطلب جنت بھی ملے گی تے احسان دے بدلے دندر رب تعالیٰ عطا کرنگے رب نے سورہ رحمان جندر فرما دیتا اور بندے دا موشن کون ہے سب تو پہلا ساڑھے حقیقی موشن عرشاں والے رب نے جنہ سانو پیدا کیتا ساڑھے واسطے زمین نو فرش بنایا آسمان نو چھات بنایا ساڑھے واسطے پکیدہ رزق دے انتظامات کیتے ساڑھے حقیقی موشن جنہیں 360 جوڑ جوڑے ہر جوڑ دی سیٹنگ تے پیکنگ اپنی کمال قدرت دنال کی تھی فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین والحی لا الہ الا هو فادعوه مخلصین لہ الدین الحمد للہ رب العالمین اس رب نے پیدا کیتا اس رب نے صورتاں بنائیاں تے سونیاں بنائیاں ساری کائنات اس مالک نے بنائی تے کن کہہ کے بنائی مینوں تینوں بنایا تے اللہ تعالی نے اپنی قدرت دے ہتھاں نال بنایا اس رب دا احسان یاد رکھیا کر رب نے تینوں بنایا بھی ہے سجایا بھی ہے عظمتاں بھی عطا کیتیاں نے تے تیرے واسطے پکیدہ رزق دے انتظامات بھی کیتے نے اس رب دے احساناں نو یاد رکھیا کر اس رب نو بلایا نہ کر اس در تے آیا کر کون کہہ کے مولا کائنات بنائیے تیری تخلیق ہتھاں نال فرمائیے کون کہہ کے مولا کائنات بنائیے تیری تخلیق ہتھاں نال فرمائیے بندہ بن خود نو سنبھال اللہ کونوں منگتا صحیح بندہ بن خود نو سنبھال اللہ کونوں منگتا صحیح دکھیاں دے دکھ دیندا ٹال اللہ کونوں منگتا صحیح ہوندا نہ کوئی سانجی بھائی والے اللہ کونوں منگتا صحیح چاند تے ستارے سب اودیاں نشانیاں آندا جاندا سورج بھی دسدا کہانیاں چاند تے ستارے سب اودیاں نشانیاں آندا جاندا سورج بھی دسدا کہانیاں دھوکھے وچ زندگی نہ گال اللہ کونوں منگتا صحیح منگتا صحیح منگتا صحیح منگتا صحیح دکھیاں دے دکھ دیندہ تال اللہ کونوں منگتا صحیح اللہ بڑا پیار والا جملہ محبت سماعت فرمانا کدی بادشاہاں نو فقیر کر چھوڑے ہو چاہے تے غریباں نو امیر کر چھوڑے ہو گل ایسی چل رہے ہیں ماشاءاللہ تواڈے تے پوری سستی چاہیے سستی لاؤ ذرا جاگ کے بیٹھو کدی بادشاہاں نو فقیر کر چھوڑے ہو چاہے تے غریباں نو امیر کر چھوڑے ہو کرے کون او دے تو سوال اللہ کونوں منگتا صحیح کرے کون او دے تو سوال اللہ کونوں منگتا صحیح منگتا صحیح منگتا صحیح منگتا صحیح ہوتا نہ کوئی سانجی بھائی وال اللہ کونوں منگتا صحیح ہر دم غار ویلے اللہ وال ویکھ تو متھا تے پیشانی بس او تے اگے ٹیک تو ہر دم غار ویلے اللہ وال ویکھ تو متھا تے پیشانی بس او تے اگے ٹیک تو متھا تے پیشانی بس او تے اگے ٹیک تو رویں گا تو سدا خوشحال
चाल अल्लाह कोलों मंगता सगी मंगता सगी मंगता सगी मंगता सगी दुखियां दे दुख देंदा टाल अल्लाह कोलों मंगता सगी चौखट ते ओदी तू सारन नू झुकाया कर शिरक बीमारी कोलों खुद नू बचाया कर चौखट ते ओदी तू सारन नू झुकाया कर शिरक बीमारी कोलों खुद नू बचाया कर शिरक इबलीस दी चाल अल्लाह कोलों मंगता सगी शिरक इबलीस दी चाल अल्लाह कोलों मंगता सगी अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा सब तो पहला अपने उस मौसम नू पहचानने जिन्हें मैनू तेनू पैदा किया पैदा करने वाला कौन है हाथ फैलाना ते किते अगे सर झुकाने ते किते अगे नजरां ने आदा मननियां ने ते किते नाम दियां देगा देनियां ने ते किते नाम दियां सबीलां लगाणियां ने ते किते नाम दियां क्योंकि वो साडे खालके हकीकी साडे हकीकी मौसन ते जिदों रब दियां ना कदरियां करेगा रब दे शाना दियां ना शुक्रिया करेगा फिर याद रखना ला इन शकर तुम ला दीदन्नकुम वाला इन कफर तुम इन्ना अदाबी ला शदीद अल्लाह दियां दित्तियां नेमतां ते ओदा शुक्रिया अदा करेगा अल्लाह ताला होर अदा करेगा ना शुक्रिया करेगा ते अल्लाह दियां पकड़ां बड़ियां सख्त ने पहले अपने खालक नू पहचानो मालिक साडा मेरा तेरा मोशन है ते मोशन दे एहसानां नू याद रखना चाहिए ते रब दे एहसानां नू याद किवें बंदा रख दे जदों मस्जिद दे अंदरों आवाज़ है हय्या अला सलाह दुनिया दे सारे काम ते मसरूफियात छड़ के अल्लाह दे घर अंदर आ जाने दूसरे नंबर ते मेरे तेरे मोशन रहमत कायनात जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी पाक मेरे तेरे वास्ते मोशन बन के आए अल्लाह फरमाते ने लक़द मन्नल्लाहु अलल मुमिनीना इज़ बासा फीहिम रसूलन मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी दलालिम मुबीन अल्लाह फरमाते ने असी मोमना ते शान कीता अपना रसूल भेज करके मेरे पैगंबर मेरे तेरे वास्ते मौसन बन के आए बड़ियां ज़्यादा को दलीलां ते हदीसां ते ऐता नहीं पढ़ना चाहता एक बात बतौर दलील पेश करके बात अगे चलाना चाहना अल्लाह फरमाते ने वकुंतुम अला शफा हुफरतिम मिनन नार व अनक़दकुम मिनहा फरमाया तुसी जहन्नम दे किनारे ते पहुंच चुके सो ते मेरे पैगंबर ने आके तुहानू जहन्नम दे रस्ते तो हटा के जन्नत दे रस्ते ते लगाया और जिस नबी ने जहन्नम दे रस्ते ते जांदियां सानू जन्नत दे रस्ते ते लगा दिता उस नबी दे एहसानां नू याद रखना चाहिए और नबी पाक दे एहसानां नू असीं किवें याद रख सकने हां यानी जिथे नबी पाक दी बात आ जांदी है सारी कायनात नू ठुकराया जा सकदे आमिना दिलाल दी बात नू छड़िया नहीं जा सकता आमिना दिलाल दी बात नू पीछे नहीं कीता जा सकता वमा आताकुमुर रसूल फखुजूहु वमा नहाकुम अन्हु फंतहू वत्तकुल्लाह जो मेरा पैगंबर दे देंदे ओनू सीने ला लो जिस बात तो मेरा पैगंबर रोक देंदे ओदे तो रुक जाओ मेरे पैगंबर दी लियांदी कोई शरीयत ते अमल करने नबी पाक ने जिथों रोक दिते उथों रुक जाने जिथे चला दिते उथे चल पैने एक एक बात ते मेरे पैगंबर दी ताबेदारी ते फरमा बरदारी करनी है क्योंकि नबी पाक साडे मोहसन बन के आए नबी पाक साडे
تے موشنا نو یاد رکھی دے پلائی دا ہے قدم قدم تے نماز پڑھ لگیاں اپنے پیغمبر نو یاد رکھیا کر روزہ رکھن لگیاں اپنے پیغمبر نو یاد رکھیا کر اپنیاں خوشیاں دے اندر نبی پاک نو یاد رکھیا کر اپنیاں غمیاں دے اندر نبی پاک نو یاد کی مانا خوشیوں میں کرنی ہے جویں نبی پاک نے دسی ہے غمیوں میں کرنی ہے جویں نبی پاک نے دسی ہے نمازوں میں پڑھنی ہے جویں نبی پاک نے دسی ہے جو سونے نے دے دیتا ہے انہوں سینے لگا لینے جتوں نبی پاک نے روک دیتا ہے وہ تو روک جانے کیونکہ نبی پاک ساڑھے موشن بن کے آئے نے آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں آتے نو شان سناواں شانہ پیر دیاں بدر منیر دیاں قسم خدا دی سے عقیدہ ساڑا سچائے ساریاں امام چو امام ساڑا اچائے قسم خدا دی عقیدہ ساڑا سچائے ساریاں امام چو امام ساڑا اچائے او دے قدماں وچ مر جاواں او دے قدماں وچ مر جاواں شانہ پیر دیاں بدر منیر دیاں اللہ آئیے دوسرے نمبر دے نبی پاک ساڑھے موشن نے انہاں نو یاد رکھنا ہے تے تیسرے نمبر دے ساڑھے ماں باپ ساڑھے موشن نے تے اپنے ماپیاں نو یاد رکھنا ہے اپنے ماپیاں دے شانہ نو نہیں پلانا کدی بھی اپنے ماں باپ نو نہیں پلانا زندہ نے پھر بھی انہاں نو یاد رکھنے کیویں یاد رکھنے انہاں دی خدمت کر کر کے انہاں دے شان جڑے ساڑھے تینے انہاں دے بدلے دیڑے نے ویسے تے بندہ ساری زندگی اپنے ماں باپ دی خدمت کردہ رہے ماپیاں دے شاناں دا بدلہ دے سکدا نہیں دے سکدا ماں باپ دے شاناں تے محبتاں دا بندہ مقروض رہندا ہے ماں باپ دے شاناں دا بندہ ہمیشہ مقروض رہندا ہے ساری زندگی بندہ امی جی کردہ رہے ساری زندگی بندہ ابو جی کردہ رہے ساری زندگی ماپیاں دی خدمت کردہ رہے پھر بھی انہاں دے شاناں دا مقروض رہندے میں سلسلے دن ایک چھوٹی دی دلیل دے کے بات اگے بڑھانا چاہنا ہوں حضرت امام بخاری رحمت اللہ کی تعالی نے اپنی کتاب الادب المفرد دے اندر ایک واقعہ نقل کیتا ہے سیدنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ خطان کو دیکھ حوالے نال حضرت عبداللہ بیت اللہ دے مطاب دے اندر بیٹھے نے ایک نوجوان آئے آکے کہندے حضرت جی میرے والے ویکھو جی میں آج میں اپنی ماں نو کندیاں تے اٹھائے آج تو پہلا کئی مرتبہ میں اپنی والدہ محترمہ نو کندیاں تے اٹھا کے بیت اللہ دا خاج کروا چکیاں میں نو دسو نا میں اپنی ماں دا حق ادا کر دیتے حضرت عبداللہ فرماندے نوجوانا تو حق ادا کرن دی گل کرنے تو اپنی ماں دا او بھی بدلہ نہیں دے سکیا جڑا انہیں جنم دے لگیا تینو تکلیف برداشت کی سی اپنے ماپیاں دے شانہ نو یاد رکھیا کر اللہ فرماتے نے وَقَدَا رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا تیرے رب دا فیصلے عبادتاں کلے اللہ دیاں کرنیاں نے تے ماں باپ دے نال احسان نال پیش آنے ماپیاں دی خدمت کرنی ہے انہاں دوواں وچوں کسے ایک دی خدمت دا موقع مل جائے یا دوواں دی خدمت دا موقع مل جائے انہاں نو کدی چڑکنا نہیں انہاں نو کدی اف تک نہیں کہنا تے اگر بوڑھے ہو گئے نے تو جوان ہو گئے انہاں واسطے محبت تے پیار دے بادو بچا دینے نے یہ دنیا تو ٹر گئے نے تے پھر بھی انہاں دے احساناں نو یاد کر دیاں رب دے کول دعاواں کرنیاں نے رب رحمہما
کما ربیانی صغیرا۔ اللہ انہاں تے رحم کر دے جویں چھوٹے ہوندے ہیں نہ میرے تے رحم کیتا۔ اللہ اکبر پتہ چلیا ماں باپ بندے تے موشن نے تے اپنے موشناں نو بھلانا، چنگی کرسی لب دے تے ماپیاں نو بھولنا، چنگی جاب لب دے تے ماپیاں نو بھولنا، چنگی بیوی لب دے تے ماپیاں نو بھولنا۔ اللہ دی قسم کدی بھی ماپیاں تے شاناں نو نہیں بھلانا۔ احسان فراموش بندہ رب نو چنگا نہیں لگدا۔ آئیے 3 اگستیاں چوتھے نمبر تے اے جتنے اساتذہ اے سارے ساڈے موشن نے جنہ سانو پڑھنا سکھایا، سانو لکھنا سکھایا، بالخصوص اساتذہ جنہ دین دا علم پڑھایا ہے، جنہ قرآن دا علم پڑھائے، یہ بھی ساڈے موشن نے تے اپنے موشناں نو بھولنا۔ امام احمد بن حنبل رحمہ اللہ تعالی فرماندے نے میں جدوں وی تہجد دی نماز پڑھنا وا اپنے 6 استاداں دا نام لے کے نماز تے دعاواں کرنا وا، کیونکہ میرے استاد میرے موشن سن جنہ مینوں تعلیم دتی ہے، جنہ مینوں پڑھنا لکھنا سکھایا ہے۔ اپنے استاداں دی قدر کریا کرو، انہاں اپنے موشناں نو اپنیاں دعاواں وچ یاد رکھیا کرو۔ اللہ دی قسم اساتذہ بہت بڑے موشن نے تے علماء بھی امت دے موشن نے، انہاں دے بارے جناب اپنیاں زباناں کنٹرول رکھیا کرو۔ جیڑا اٹھ دے علماء دے بارے گلاں کر لگ جاندے۔ اے پچھلے جمعے والے دن مرکزی جمعیت اہل حدیث پاکستان دے زیر اہتمام پورے پاکستان دے اندر غدہ دے حمایت دے اندر فلسطینیاں دی حمایت دے اندر احتجاج کیتا گیا۔ احتجاج بھی لوگوں کو برداشت نہیں ہویا۔ یہ میدان دے اندر آئے نے علماء اپنے سامعین تے اپنے مقتدیاں نو لے کے میدان عمل دے اندر نکلے نے، انہاں کو یہ بھی برداشت ہی ہوندا کہ احتجاج کرن۔ یہ حکومت وقت جناب پہلے وزیر تے جناب بڑے بڑے سیاستدان کہندے سن مولوی جہاد دیاں گلاں کردے نے، جہاد دا فتویٰ کیوں نہیں دیندے؟ جے مفتی تقی عثمانی نے جہاد دا فتویٰ دیتا ہے تے او دا بھی مذاق اڑان لگ گئے نے۔ پاکستان دے علماء نے جہاد دا فتویٰ دیتا ہے تے انہاں دا بھی مذاق اڑان لگ گئے نے۔ علماء امت دے موشن نے قدم قدم تے اس امت نو فتنیاں تو بچان والے، قدم قدم تے امت نو غلط راہ تو جاندیاں واپس لے کے آن والے، قدم قدم تے امت یا رہنمائیاں کرن والے۔ آج انہاں علماء دی بے قدری کیتی جا رہی ہے۔ اپنے موشناں نو یاد رکھیا کرو، ہر تکلیف برداشت کر دینے پر حق کہن تو بعد نہیں آندے۔ لوگاں دیاں گلاں سن دینے پھر بھی حق دیاں گلاں کر دینے۔ انہاں اپنے موشناں دی قدر کریا کرو۔ آئیے رات نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ بھی ساڈے موشن نے جنہ ساڈے تک دین پہنچایا، اپنے وطناں دیاں قربانیاں دے کے، اپنے بیوی بچیاں دیاں قربانیاں دے کے، حتیٰ کہ نبی دے یاراں نے اپنے تن دے کپڑے قربان کر کے، اپنیاں جاناں قربان کر کے میرے تیرے تک دین پہنچا دیتا ہے۔ تے نبی دے صحابہ دے شان بھی یاد رکھیا کرو۔ اللہ اکبر۔ ایک مثال دے دور تے میں ذکر کرنا چاہنا، میرے توڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام نے ایک دن صحابہ نو فرمایا، آپ فرماتے نے میرے صحابہ دنیا تے جدا جدا میرے تے احسان سی میں ساریاں تے احساناں تے بدلے دے دیتے نے، میرے تے جڑے ابو بکر دے احسان نے ابو بکر دے احساناں دا بدلہ کل قیامت والے دن عرشاں والا رب دے گا۔ کون کہہ رہے ہیں؟ نبی پاک کہہ رہے ہیں۔ کون کہہ رہے ہیں؟ نبی پاک کہہ رہے ہیں۔ آپ فرماتے ہیں میں سارے آن دے احسانات دا بدلہ دے کے جا رہے ہیں تے ابو بکر دے میرے ذمہ احسان نے، انہاں احسانات دا بدلہ کون دے گا؟ اللہ دے گا۔ اللہ اکبر۔ حضرات نبی پاک نے اپنی زبان وچوں کہا ہے کہ ابو بکر دے میرے تے
احسانات نے نبی پاک دے احسانات نہیں اے امت تے ابو بکر دے احسانات نے کدے تے وہ بولو کدے تے امت تے ابو بکر دے احسانات نے تے آج کوئی صدیق دی صداقت دے بارے پونکے تے تو کرے نا جی حضرت جی کچھ نہیں کہنا کسے نو کچھ نہیں کہنا جتھے کو لگا رہن دے احسان فراموشی ہے انج ہو سکدا اسی چپ بیٹھ سکدے اللہ دی قسم صدیق دی صداقت دا دفاع کرنا ہے گج وج کے کرنا ہے بولو انشاءاللہ جرن نال بولو انشاءاللہ صدیق دی صداقت دا دفاع کرنا ہے گج وج کے کرنا ہے کیونکہ صدیق دے نبی پاک دے احسانات نہیں امت دے احسانات نے اللہ اکبر اللہ وہ کیڑے کیڑے احسان دا تذکرہ کرن صدیق نے قدم قدم تے میرے پیغمبر دی حفاظت دی ذمہ داری لئیے آپ دکھ برداشت کیتے نے پر نبی پاک نو دکھ نہیں آن دیتا میں نو یاد آئی بات اے ہجرت سفر دی رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام سفر دے اندر ہجرت دا سفر صدیق کدی سجے آ جاندے نے کدی کھبے آ جاندے نے کدی اگے آ جاندے نے کدی پیچھے آ جاندے نے میرے پیغمبر فرماندے نے پیارے آپ بڑا بے قرار لگ رہے ہیں گل کی ہے سونے ہو میرا دل کردا ہے تہاڈی حفاظت ہوے تہاڈی حفاظت کردا رہاں دشمن دا وار ہوئے پہلے صدیق نو کچھ ہوئے نبی پاک نو کچھ نہ ہوئے میں حفاظت واسطے ہر وقت تیار ہاں غار دے اندر اللہ دی قسم جا کے سوراخ بند کیتے نے سوراخ ایک بچ گیا اوتھے اپنی ایڑی رکھ دیتی ہے نبی پاک نو اپنی گود دے اندر لٹا رہے ہیں سپ صدیق دی اڈی تے ڈنگ لا رہے ہیں صدیق محبت کر دے جا رہے ہیں صدیق وفاواں کر دے جا رہے ہیں سپ تے ڈنگ کھا کے بھی صدیق نے بے وفائیاں نہیں کیتیاں اس بات میں محبت نال کہنا چاہنا ماں یاری وفاداری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا سچی تابعداری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا ہجرت والی اس رات دی کیا بات گئے ہجرت والی اس رات دی کیا بات گئے ہجرت والی اس رات دی کیا بات گئے موٹیاں تے سید تے مدنی دی ذات گئے موٹیاں تے سید دی مدنی دی ذات گئے موٹیاں تے سید تے مدنی دی ذات گئے سوار تے سواری دی صدیق بازی لے گیا سوار تے سواری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا اللہ سائیں سارے دے اللہ سائیں ساریاں دے قرض اتار آیا اللہ سائیں ساریاں دے قرض اتار آیا بچ گئے صدیق لے کے تیرے دربار آیا اللہ سائیں ساریاں دے قرض اتار آیا بچ گئے صدیق تے تیرے دربار آیا پکی دلداری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا یاری وفاداری دی صدیق بازی لے گیا اللہ اللہ میں قربان جاواں بلکہ میں جکما دیمدار سی مثال زمانہ یار غار دی ایسا وفا نو تاج پوایا صدیق نے ایسا وفا نو تاج پوایا صدیق نے بستر نبی
دے کول لگایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے سب دے قرض آقا دنیا تے ادا کر چھوڑے محشر نو رب تو لینا بقایا صدیق نے کتنا بلند مقام ہے پایا صدیق نے بستر نبی دے کول لگایا صدیق نے موسن نو بھولنا تے جڑے موسناں نو بھول جاندے نے نبی پاک نے فرمایا من لم یشکر الناس لم یشکر اللہ جڑا لوگاں دا شکریہ نہیں ادا کردا او رب دا بھی شکر گزار بن سکدا صدیق ساڈے موسن نے صحابہ ساڈے موسن نے اللہ کو اکبر آئیے رات اے میں 4-5 موسناں دا ذکر کیتا ہے آئیے موسن کوئی عام ہوئے تے او دے احساناں نو یاد رکھنا چاہیے غور کرنا موسن کافر بھی ہوئے تے او دے احسان بھلانے چاہیے نہیں لو بخاری پاک پڑھ لگا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دے صحابی سیدنا حضرت جبیر بن مطعم رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلاۃ و سلام نے فرمایا آئیے غور کرنا حدیث سنا میں حدیث بعد میں بیان کرنا ذرا واقعہ سماعت فرمایا دے نبی پاک نے صلاۃ و سلام نے جو نبوت دا اعلان کیتا میرے پیغمبر صلاۃ و سلام نو مکے والیاں بڑے دکھ دیتے بڑیاں تکلیفاں دیتیاں حتیٰ کہ میرے پیغمبر مکیوں نکلے طائف دی وادی دندر جا کے اللہ دی توحید دی دعوت دیتی لوگاں نبی پاک دی دعوت بھی ٹھکرائی تھے میرے پیغمبر نو پتھر بھی مارے آپ زخمی تے لہو لوہان ہو کر کے واپس آئے نا تے مکے والیاں میرے پیغمبر داؤ مکے جمدر داخلہ بند کر دیتا کہنے لگے اسی محمد نو صلی اللہ علیہ وسلم مکے جمدر داخل نہیں ہون دینا یار کس قدر تکلیف دا مندر ہے تکلیف دے مندر ہے میرے پیغمبر بڑے پریشان نے اس دوران مکے دا ایک سردار ہے جدا نام مطعم بن عدی اللہ کو اکبر انہیں نبی پاک نو نال لے آؤ تے مکے والے آن دے سامنے کھڑا ہو کے اعلان کر دے مکے والے ہو محمد نو میں اپنی پناہ دے اندر لے لیے جڑا محمد دے بارے گل کرے گا میرے بارے گل کرے گا نبی پاک نے صلاۃ و سلام نو نال لے تے مکے جمدر داخل ہو گئے نے آج اللہ تعالیٰ نے میرے پیغمبر نو بدر دی فتح عطا کر دیتی ہے اللہ اکبر اللہ 70 کافر مارے گئے نے تے 70 قیدی بن گئے نے انہاں قیدیاں دے اندر مطعم دے رشتہ دار بھی آئے نے جدوں میرے پیغمبر نے انہاں رشتہ داراں نو ویکھیا مطعم دے سردار مطعم بن عدی دے رشتہ داراں نو ویکھیا میرے پیغمبر رحمت کائنات نو اپنے اس موسن دا احسان یاد آ گیا ہے کافرے پر نبی پاک نے ادے احسان نو بھلایا اے کافر سی پر نبی پاک نے دے شان نو نہیں بھلایا نبی پاک فرماتے نے اگر آج مطعم زندہ کھندا میں نو آکے کہندا اے جننے قیدی نے ننو چھڑ دیو میں موسن دے شان دی قدر کر دیا گویا سارے قیدیاں نو رہا کر دیندا او دی وجہ کے آگے حال جزا الاحسانی الا الاحسان احسان دا بدلہ احسان تو علاوہ اور کی ہو سکدے وہ تیرا کوئی یار تے نل چنگا چنگائی کر دے نیکی کر دے وہ دے احسان نو یاد رکھیا کر تیرا رشتہ دار تے نل کوئی احسان کر دے وہ دے احسان نو یاد رکھیا کر اپنے محلے دار دے احسان نو یاد رکھیا کر میرے پیغمبر نے تے کافران دے احسان بھی یاد رکھے نے حضرت صاحب رضی اللہ عنہ کو بیان کر دینے نبی پاک نے صلاۃ و سلام
نو میں ملاقات واسطے آیا رحمت کائنات نے صلوات و سلام دیاں میرے تے نظراں پیاں صاحب رضی اللہ تعالیٰ کو فرماتے نے دور جاہلیت دے اندر نبی پاک میرے کاروباری پارٹنر سن پارٹنرشپ تے میں نبی پاک نال کاروبار کریا کردا تے کئیاں سالاں بعد میرے پیغمبر نال ملاقات ہوئی ہے صاحب رضی اللہ تعالیٰ کو دی فرماندے نے جدوں نبی پاک نے مینوں ویکھیا نا ہلے تک کلمہ پڑھ کے مسلمان نہیں سی ہوئے میرے پیغمبر فرماتے نے مرغبم بی اخی و شریکی کان لا یداری ولا یماری نبی پاک فرماتے نے میں خوش آمدید کہنا اپنے بھائی نو تے اپنے تاجر پارٹنرشپ کرنے والے نو نبی پاک علیہ السلام نے بڑے پیار نال بلایا تے آپ نو پرانے احسان یاد آ گئے آپ فرماتے نے اے صاحب میرے نال کاروبار کریا کردا سی میرے نال دھوکھا بھی نہیں سی کردا میرے نال فراڈ بھی نہیں سی کردا میرے نال غلط بیانی نہیں سی کردا نبی پاک نے سارے صحابہ دے سامنے حضرت صاحب رضی اللہ تعالیٰ کو دے انہاں احساناں دا انہاں نیکیاں دا تذکرہ کیتا ہے یعنی نبی پاک نے امت نو دسے کسے بھی موقع تے اپنے موسم دے احساناں نو نہیں بھولنا چاہیدا اللہ اکبر موسم کوئی بھی گئے او دے احسان یاد رکھنے چاہیے نے رحمت کائنات نے صلوات و سلام دی زوجہ محترمہ سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا دے نال میرے پیغمبر دا نکاح 25 سال دی عمر دے اندر ہویا اللہ اکبر پھر نبی پاک نے صلوات و سلام نو اللہ تعالیٰ نے ماں خدیجہ دے بدن دے اندروں کائنات دے لوگوں 4 بیٹیاں تے 2 بیٹے عطا کیتے اما خدیجہ نے قدم قدم تے میرے پیغمبر نال وفاواں کیتیاں لوگ نبی پاک نو تنگ کر دے سن اما خدیجہ میرے پیغمبر نو تسلیاں دے دیاں سن لوگ نبی پاک نو زخمی کر دے سن ماں خدیجہ میرے پیغمبر دے زخمات مرم رکھیا کر دیاں سن اللہ اکبر ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہا بیان کر دیاں نے آپ اکثر اما خدیجہ نو یاد کر کر کے رویا کر دے میرے پیغمبر فرمایا کر دے خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی خدیجہ خدیجہ ہی سی فرماتیاں نے میں نے اس قدر کسی عورت تے کدی رشک نہیں آیا جتنا رشک میں نے خدیجہ تے آیا کردہ سی رضی اللہ تعالیٰ عنہا میرے پیغمبر دی دوڑا محترمہ فرماتیاں نے میں ایک دن کہہ دیتا محبوب جی خدیجہ خدیجہ ہی کرتے رہندے ہو کیا اس دنیا تے خدیجہ تو علاوہ ہو عورت دی کوئی نہیں میرے پیغمبر فرماتے نے ہاں ایشا خدیجہ خدیجہ ہی سی جتوں لوگاں میں نو جھٹلایا خدیجہ نے میری تصدیق کی تھی لوگ میں نو تکلیفاں دین دے سن خدیجہ میں نو تسلیاں دین دی سی خدیجہ نے اپنے مال میرے تے خرچ کیتے اللہ اکبر نبی پاک نے صلوات و سلام اے جتوں جناب کو جانور ذبح کر دے رحمت کائنات اما خدیجہ دیاں سہیلیاں وال گوشت بھیجیا کر دے اللہ اکبر کدی بھی نبی پاک نے اما خدیجہ دے احساناں نو نہیں بھلایا امت نو دسے احسان بیوی بھی کرے تو دے احساناں نو یاد رکھنا چاہیے دے موسم دے احسان یاد رکھنے چاہیے دے نے اللہ اکبر مینوں بات یاد آئی تے سنو تے ایمان تازہ کرو خاندانی بندے موسنا نو نہیں بھلایا کر دے حلالی بندے اپنے موسنا دے احساناں نو یاد رکھیا کر دے نے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ یکم محرم الحرام نو حضرت عمر رضی اللہ تعالیٰ اس دنیا تو ریلت فرما گیا شہادت دے درجے تے پہنچے لیکن دنیا تو جان تو پہلا جدوں زخمی ہوئے نا اپنے بیٹے عبداللہ نو بلایا کہندے نے پتر جاما خدیجہ دے کڑے جا کے میرا سلام کہنا یہ نہیں کہنا میں نو امیر المؤمنین نے بھیجئے بلکہ کہنا عمر بن خطاب نے بھیجئے تے ماں عائشہ نو عرضاں کرنا میرا دل کر دے میں جتھے نبی پاک لیٹے نے جتھے ابو بکر لیٹے نے انہاں دے قدماں دے اندر قبر دی جگہ چاہی دیئے اللہ اکبر سیدنا حضرت عبداللہ بن عمر دی اللہ تعالیٰ چلتے چلتے ماں عائشہ دے دروازے تے چلے گئے دستک دیتی ویکھیا ماں عائشہ نو پتہ چل گیا حضرت عمر دے زخماں دا بیٹھیاں روندیاں پیاں نے حضرت عبداللہ بن عمر نے حضرت عمر دا جا کے سلام کے آتے پیغام دیتا اماں جی میرے بابا جی چاہندے نے حضرت ابو بکر تے نبی پاک دے قدماں دے اندر دفن ہونا حضرت عائشہ رو پیاں رو کر
کے کہنے لگیاں بیٹا عبداللہ اس جگہ تے میں اپنے واسطے رکھی سی پر عمر دا میرے تے بڑا وڈا احسان ہے جدوں لوگ گلاں کردے پیسن تے عمر نے ادوں کیا سی سبحانک ھذا بہتان عظیم عمر دا میرے تے احسان ہے خاندانی بندے احسانہ نو یاد رکھیا کر دینے گل ماں شادی ہو رہی ہے تے میں محبت دا جملہ پڑھا وہ مریم تھی تو ایشا ہے تیرا اونچا مقام ایشا وہ مریم تھی تو ایشا ہے تیرا اونچا مقام ایشا وہ مریم تھی تو ایشا ہے تیرا اونچا مقام ایشا تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام ایشا تیرا بابا صدیق اکبر شوہر خیر الانام ایشا تو جتنی شان والی ہے تو جتنی شان والی ہے بڑا اتنا گواہ تو جتنی شان والی ہے بڑا اتنا گواہ بڑا اتنا گواہ صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مقدر تیرے ماں عائشہ مقدر تیرے ماں عائشہ نبی کا تو نے سنگ پایا نبی کا تو نے سنگ پایا صدیق اکبر کی بیٹی کو نبی کے گھر خدا لایا نبی کے گھر خدا لایا مانی عائشہ رضی اللہ تعالی عنہا نے اللہ دی قسم اسے شان نو یاد رکھے جدوں لوگ گلاں کردے پیسن حضرت فاروق اعظم نے میرے پیغمبر نو کہا سی سبحانک ھذا بہتان عظیم سنیو لوگ الزام تراشیاں کرنے فرماندیاں نے عبداللہ بیٹا اس جگہ تے میں اپنے واسطے رکھی سی لیکن عمر دا میرے تے بڑا وڈا احسان ہے میں اس جگہ عمر دے نام وقف کر چھڑی ہے میں عائشہ نے حضرت عمر دے احسان نو بلایا کسے محسن دے شان نو بلانا محسن دے شان نو یاد رکھنا اللہ اکبر محسن کوئی بھی ہوئے وہ دے شان نو کدی نہیں بلانا اللہ اکبر غور کرنا ایک دو باتوں اور کریے پھر بات ختم کریے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے صلاۃ و سلام دی رضائی بہن حضرت شیمہ رضی اللہ تعالی عنہا حافظ ابن حجر رحمہ اللہ علیہ صحابہ دندر نکل کر دینے نبی پاک نے صلاۃ و سلام نو جدو اللہ تعالی نے حنین دی فتح عطا کی تینا انہاں قیدیاں دے اندر نبی پاک نے صلاۃ و سلام دی رضائی بہن بھی آ گئی ہے صحابہ نے ذرا قیدیاں نال سختی کی تینا تے میرے پیغمبر صلاۃ و سلام دی رضائی بہن لگی کہن لگی تانوں پتہ نہیں میں محمد پاک دی رضائی بہن اللہ اکبر انہاں جناب جدو ایک گل کی تھی تے میرے پیغمبر دے صحابہ نبی پاک نے صلاۃ و سلام دے کول لے کے آ گئے اللہ اکبر تے حضرت شیمہ کہن لگیاں سونیو میں تہاڈی رضائی بہن چھوٹیاں ہوندیاں تانوں جا کے کھڈاندی رہیاں تہاڈے نال محبتاں کردی رہیاں پیار کردی رہیاں اللہ دی قسم سیرت نگار لکھ دینے حضرت شیمہ میرے پیغمبر نوں اٹھا لیندیاں تے فرماندیاں یا ربی اب کی لانا محمد یا ربی اب کی
لنا محمد اللہ سونیا میرے ویر محمد نو باقی رکھی زندہ رکھی سلامت رکھی اللہ میرے ویر نو جوانیاں دیں انیاں کوئی عزتاں دیں کہ میرے ویر دیں عزتاں تا قیامت سلامت رہن اللہ میرے ویر دیاں شاناں تا قیامت سلامت رہن بھیڑاں پراواں واسطے دعاواں کریا کر دیاں نے بھیڑاں پراواں دیاں موسنا ہویا کر دیاں نے اور چھوٹیاں دیاں پراواں نو لال لٹاں دیاں نے تے جدوں پرا وڈے ہو جاندے نے تے اپنیاں بھیڑاں دے احسان بھول جاندے نے جنہاں بھیڑاں نے انہاں پراواں نو پتراں طرح پالیا ہوندے او کوئی پرا کہندے نے بھیڑے تو میرے گھر دے اندر آ کے فساد نہ پایا کر تو میرے گھر دا ماحول خراب نہ کریا کر تو میرے گھر دے اندر آ کے لڑائیاں نہ پایا کر نہ آیا کر میرے گھر دے اندر میرے گھر دا ماحول خراب ہو جاندا ہے نہ آیا کر میری بیوی تینوں میرے گھر دے اندر آنا چنگا نہیں سمجھدی تیرے قدم میرے گھر دے اندر میری بیوی نو چنگے نہیں لگ دے میری اولاد نو چنگے نہیں لگ دے او ویرا بہن بھی تیری موسن ہے اس موسناں دی قدر کریا کر انہاں دے احترام کریا کر پوری کائنات دے امام نے جدوں میرے پیغمبر نو پتہ چلیا نا میری ردائی بہن میرے دروازے تے آئی ہے رحمت کائنات علیہ السلام فرماتے نے بہنے میرے کول رہنا چاہنی ہے یا مال و دولت لے کے واپس جانا چاہنی ہے اگر تیرا دل کرے تے تیرا ویر محمد تینوں اپنے گھر رکھن واسطے تیار ہے رضائی بہنے تے میرے پیغمبر فرماتے نے بہنے جے تیرا دل کرے تو میرے گھر دے اندر میرے کول رہ سکنی ہے وہ تو نال رل کے جمی بہن نو کروں تکے مار کے کڈ چھڑنا ہے تو نال رل کے جمی بہن نو جناب ایسے اصلے جملے بولنے کہ دی برداشت وچوں باہر ہو جاندے نے نہ انج کریا کر اپنے موسنا نو یاد رکھیا کر میرے پیغمبر نے اللہ دی قسم اعلی صحابہ دے اندر حافظ ابن حجر اور جناب سیرت ابن خشام دے اندر امام ابن خشام رحمت اللہ علیہ لکھ دے نے میرے پیغمبر نے اپنی بہن نو کچھ غلام دیتے نے کچھ لونڈیاں دیتیاں نے نبی پاک نے بکریاں دے کے اپنی بہن نو مدینے تو رخصت کیتا ہے تے بہن دی سفارش من کے جتنے قیدی سن سارے قیدیاں نو رہا کر چھڑے آئے اللہ موشن دے احسان نو پلنا بولو حضرت شیمہ بچپن دے اندر نبی پاک نو چاہ کے کھڑاندیاں رہیاں نے میرے پیغمبر نے احسان پلے اللہ اکبر اللہ نبی پاک نے احسان یاد رکھے نے ایک قرآن دا فیصلہ فرمایا حل جزاء الاحسانی الا الاحسان فرمایا احسان دا بدلہ احسان تو علاوہ اور کی ہو سکتے نیکی دا بدلہ نیکی دا بدلہ ان تے ساڈا اے ماحول بن گیا ماشاءاللہ کسی نال نیکی کرو تے لوگ کہندے نے تے شرط جس نال نیکی کرو دے تو او دے شرطوں بچو حقیقت بات ہے کسی نال نیکی کر کے ویکھ لو او ہوئی جس نال تسی نیکی کیتی ہوندی نا او ہوئی تہاڈیاں جڑاں وڑدا جس نال نیکی کیتی ہوندی او پھر تہاڈے نال سلام لینا بھی گوارا نہیں کردا نہیں تے تسی کسی نو قرضہ دے کے ویکھ قرضہ دے کے رشتہ داری خراب ہو جائے کسی نے ادھارے پیسے دے کے دوستی یاری بھی جاندی رشتہ داری بھی اے جڑا جنہیں قرضہ دیتا ہوندا نا جدوں کوئی لینا ہوندا او دے پیچھے منگدیاں طرح پھردا رہندا ہے حالا نبی پاک دا طریقہ پتہ کی ہے رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم بڑی لمبی حدیث ہے لیکن میں اپنے موضوع دے متعلق بیان کرنا چاہنا غور کرنا رحمت کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے الصلوۃ والسلام دے صحابی سیدنا حضرت عبداللہ بن سلام رضی اللہ عنہ کو بیان کر دینے جدوں اللہ تعالیٰ نے حضرت زید بن سعنہ رضی اللہ عنہ اللہ نے حضرت زید نال بلائی دا ارادہ کیتا ہے انہوں دین دی سمجھدا کیتی خود اپنا واقعہ بیان کر دینے کہندے نے ایک دن مدینہ پاک دے بازار دے اندر میری نبی پاک نال ملاقات ہوئی میں پہلی نظر نبی پاک نو ویکھیا تے میں پہچان گیا اللہ دے آخری نبی اللہ دے رسول نے فرماندے نے پہلیاں کتاباں دے اندر نبی پاک دیاں دو خوبیاں بیان ہوئیاں
اس پیغمبر دے غصے تے اس پیغمبر دا حلم غالب آ جائے گا اس پیغمبر نال جتنا بھی کو جہالت نال پیش آئے گا نبی اتنی محبت نال پیش آئے گا فرماندے نے میں آپ دی صورت ویکھ لیے آپ دی سیرت ویکھن واسطے آپ دے نیڑے نیڑے قریب قریب رہنا شروع کر دیتا فرماندے نے دوبارہ میری نبی پاک دی مدینہ پاک دے بازار دے اندر ملاقات ہوئی ایک جناب سواری تے سوار بندہ نبی پاک نو کہندا سونےو فلاں علاقے دے لوگاں نو میں اسلام دی دعوت دتی او کلمہ پڑھ کے مسلمان ہو گئے نے انہاں دے حالات ذرا تنگ نے انہاں دی کچھ مالی معاونت کیتی جائے تے قریب سیدنا علی کھڑے نے کہندے نے سونےو بیت المال تے خالی ہے اسی انہاں دی کتھوں مدد کریے زید کہندے نے مینوں موقع مل گیا میری تھیلی دے اندر کچھ سونے دے سکے نے انہاں سکیاں نو نکالیا میں نبی پاک نو دے دیتا میں کہا سونےو بطور قرض لے لو اتنیاں کھجوراں خرید کر کے اپنے انہاں امتیاں نو دے دیو تے فلان دن میریاں کھجوراں مینوں واپس کر دینا واہ سونےا میں تیری امت دل محبت تو صدقے جاواں میرے پیغمبر ادھار تے پیسے لے کے اپنی امت دے بھوک دا انتظام کر دے پے اللہ اکبر نبی پاک نے کردہ لے کے اپنی امت دے لوگاں دے کھانے دے انتظام کیتا ایتھے جناب ماشاءاللہ اللہ تعالیٰ نے بتیرہ نوازے ہے تقریباً کو 5 درجن دے قریب اسلامی ممالک نے پر اپنے غزہ دے مسلمان بھائیاں دی مدد کر سکے نبی پاک نے کردہ چک کے اپنے امتیاں دی مدد کی تھی اپنے امتیاں واسطے کھانے دے انتظام کیتا ہے اسے ایٹمی قوت بھی نہیں عسکری قیادت بھی ہے تے اپنے مسلمان پراماں دی مدد کر سکے صرف دعاواں تے ہیں کہا دیتے ہیں صرف دعاواں تے یاد رکھے آجے قیامت والے رب نے پوچھ لیا نا تے ساڑھے کوڑے جواب کوئی نہیں اس بات دا ساڑھے کوڑے جواب کوئی نہیں کہ توڑے ہوندے ہیں جوانیاں تے ہوندے ہیں جوانیاں بھی سن طاقتاں بھی سن ایٹمی قوت بھی سن فوجی بھی سن سارا کچھ ہونے دے باوجود پھر بھی میرے او بندے فلسطین دے اندر تڑپ دے رہے چھوٹے چھوٹے بچے پکھے مر گئے اور انہاں دیاں جناب جسمانو زخمی تے چھلی کر دیتا گیا کتھے سو اساں کماں گے بس اللہ سونیا سی فیس بک تے سٹیٹس لاندے رہے ہیں واٹس اپ تے سٹیٹس لاندے رہے ہیں یوٹیوب تے ویڈیو بنا کے پاندے رہے ہیں اور کچھ نہیں کر سکے اوتھے ایک کام دا مل پینا نہیں پینا کو عملی کام بھی کریے اللہ دی قسم انہوں نے اپنے رشتے دا حق ادا کرنا چاہیے فلسطینیوں سے رشتہ کیا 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 اسرائیل کے یہودیوں کا ایک علاج گج کے بولو الجہاد اسرائیل کے یہودیوں کا ایک علاج الجہاد ہے کافران دا ایک علاج الجہاد الجہاد علماء دے بارے لوگ گلاں کرتے سن فتوہ دیو جہاد دا علماء نے فتوہ بھی دے دیتا ہے تے میدان عمل وچ بھی آ گئے الحمدللہ تے اے میدان عمل وچ بھی آنا انہاں کولوں برداشت نہیں ہو رہا اللہ دی قسم اے میں کیمرے تے ذریعے وقت دے حاکماں نو پیغام دینا اے پاکستان دے جتنے غیور نوجوان بزرگ اللہ دی قسم اپنے انہاں فلسطینی بھائیاں دے نال کھڑے نے تسی اجازت دیو تسی نہیں جا سکتے اسی سانو بھیجو اسی انشاءاللہ انہاں اپنے پراواں دی شانہ بشانہ کھڑا ہو کے جوانیاں لٹان واسطے تیار ہاں اللہ دی قسم میں اپنے دل دی گل کرنا جس دور دے اندر اسی جی رہے ہاں اس دور دے اندر اسی غزہ دے ملبے دے ٹھیر دے اندر ٹھیر ہو جاندے پر اے حالات دا سانو سامنا نہ کرنا پیندا 12 سال دے بچے غزہ دے فلسطین دے مسلمان انہاں تے زندہ بچیاں تے کتے چھوڑے جا رہے نے وہ منظر ویکھن تو پہلا دل کردا ہے مر جائیے جینا غیرت مند بندے دا بے غیرت بندے دی کوئی زندگی نہیں ہوندی ایسی زندگی دا کی فائدہ کہ میری قوم دے 15 سالہ دے بچے زندہ بچیاں تے کتے چھوڑے جان ڈب مرم دا مقام ہے وقت حاکم اعلان کرن پاکستان دا بچہ فلسطین جان واسطے تیار ہو ماشاءاللہ غزہ جان واسطے تیار ہو اللہ اکبر
باپ دور نہ نکل جائے اپنے مسلمان بھائیاں دی مدد کرنی چاہیے نبی پاک نے کردہ لے کے مدد کی تھی ہونا زید کہتے نے تیسری مرتبہ پھر نبی پاک نال ملاقات ہوئی مدینہ پاک دے بازار دے اندر ہلے تک 3-4 دن باقی سن کردہ لہن وچ کنے دن 3-4 دن باقی سن تے فرما دے نے نبی پاک نے صلوات و سلام دیاں دو خوبیاں جڑیاں میں پہلیاں کتاباں دے اندر پڑھیاں سن رحمت کائنات نے صلوات و سلام دیاں دو خوبیاں ویکھنا چاہندا سا میں آپ دی قمیض دا پلو پکڑ کے کھچنا شروع کر دیتا آپ دی چادر پکڑ کے کھچنی شروع کر دیتی تو میں کیا محمد میرا کردہ جلدی دینا تو نبی پاک نے صلوات و سلام نے این کر کے میرے والے میں کھیاؤ قریب عمر کھڑے نے نہ اپنی تلوار نکالی کہن لگے اپنا ہاتھ نبی پاک دے جسم تو پیچھے کر لے ورنہ میں تیری گردن تن تو جدا کر دے مانگا نبی پاک نے عمر والے میں کھیاتے آپ مسکرا پہ آپ فرماتے نے عمر تینو انج نہیں سی کرنا چاہیے تینو چاہیے سی مینو کہندا سونے دا کردہ ادا کر دیو انہوں کہندا تو کر دے دا تقاضا اچھے طریقے نال کر ہن انج کرنا عمر اینو نال لے جاؤ ایدیاں جڑیاں کھجوراں دینیاں نے او وی دے دے تے 1.5 من کھجوراں اینو ود دے دے 1.5 من کھجوراں حل جزاء لسان الا نیکی دا بدلہ اللہ نے بدتمیزی کی دیئے نبی پاک نے اے نہیں کیا چل تے انجی صحیح اجی تھوڑے جے تلخ ہو جائیے نا کسی کو پیسے لینے ہوئے تے کہندہ ہوں میری تیری ملاقات تھانے ہی ہوئے گی ہون تیری میری ملاقات کچہری ہوئے لے لے تھانے جا کے لے لے انہیں تنو دھارے پیسے دیتے سے تیرنا نیکی کی تی سی یہ نیکی دا بدلہ دے رہے ہیں کچہریاں ویچ لے کے جا رہے ہیں نیکی دا بدلہ تھانے دے اندر لے کے جا رہے ہیں نیکی دا بدلہ دے رہے ہیں لے کے جا رہے ہیں نیکی دا بدلہ کلمہ اس نبی دا پڑے ہے اللہ دی قسمیں جس نبی نے کسے یہودی کو بھی کردہ لے ہے کہ نبی پاک نے کردہ لہن تو بعد وہ دا اچھا بدلہ دیتا ہے اور بلکہ نبی پاک نے کسی آبی کو کردہ لیا آپ نے وقت مقررہ تے کردہ واپس کر کے فرمایا اللہ دے بندیا تو میں نو کردہ دیتا ہے اے تیرا کردہ ہے تے آپ فرماندے نے جزاک اللہ خیرہ اللہ تینو جزائے خیر دے بلکہ کروائیت جندر آندے آپ فرماندے بارک اللہ لکا فی اہلی کا و مالی کا اللہ تیرے مال دے اندر بھی برکت پائے تیرے گھر دے اندر بھی برکت پائے نبی پاک نے کردہ بھی دے دیتا تے نال دعاواں بھی دے دیتیاں اتھے جناب لوگ کردہ بھی نہیں دیں دے تے نال جیلان دے اندر تے تھانے دے اندر تے کچہریاں دے اندر تکے لواندے نے نا ویر سنیا کلمہ اس نبی دا پڑے ہے جنہیں نیکی دا بدلہ کا دے نال دیتا ہے نیکی دے نال اے رب دی صفت ہے رب نوی پسند ہے رب دے رسول نوی پسند ہے کوئی بندہ احسان کر دے تے احسان دا بدلہ احسان نال دینا چاہیے اللہ رب العالمین جو سنیا سنایا عمل کرن دی توفیق عطا فرمائے آخر دعوانا الحمدللہ رب العالمین